تھوڑے جے ٹائم واسطے تشریف لے آندے نے محترم ساجد نواز صاحب آپ ٹھٹا حسن کا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جتھے میرے حضور دے قدم لگے اس تھاں ورگی کوئی تھاں نہیں، جتھے میرے حضور دے قدم لگے اس تھاں ورگی کوئی تھاں نہیں، جیڑی میرے حضور دا منہ چومے اس ماں ورگی کوئی ماں نہیں۔ تے چلو چلیے کعبے دے کول بویے اس چھاں ورگی کوئی چھاں نہیں۔ ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا جے، ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا جے، جڑا لاڑی اس دے لگ جاوے، جڑا لاڑی اس دے لگ جاوے انہوں ملنا ہے عجب نظارہ جے، ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا جے، جڑا لاڑی اس دے لگ جاوے انہوں ملنا ہے عجب نظارہ جے۔ موسیٰ مارے سوٹا پتھر وچ جاری ہویا پانی جے، پانی وچ پتھراں دے چلتا اے گزرتا ہے آمر پانی جے، کدی ہتھاں وچوں نکلے پانی، کدی ہتھاں وچوں نکلے پانی جے، چلے تے عجب نظارہ جے۔ ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا جے، جڑا لاڑی اس دے لگ جاوے انہوں ملنا ہے عجب نظارہ جے۔ موسیٰ مارے سوٹا پانی راہ پانی وچ بنیا جے، میرا نبی کرے اشارہ چن ٹوٹ کے آن گریا جے، چن تک انگلی نہیں جاندی، چن تک انگلی نہیں جاندی، بس چلیا اشارہ جے۔ ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا جے، جڑا لاڑی اس دے لگ جاوے ان ملنا ہے عجب نظارہ جے۔ ایک بندہ دودھ دا پیالہ میرے نبی کول لے آیا سی، ایک بندہ دودھ دا پیالہ میرے نبی کول لے آیا سی، آقا 70 صحابہ توڑی رج رج خوب پیوایا سی، پچھے نبی سونے نے پیتا ذرا نمیاں نہ کنارا جے۔ ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا جے، جڑا لاڑی اس دے لگ جاوے ان ملنا ہے عجب نظارہ جے۔ او لوکی اڈیاں چک چک ویکھ پئی ترس دی خلقت ساری جے، لوکی اڈیاں چک چک ویکھ پئی ترس دی خلقت ساری جے۔ او نبی محمد آیا او سونے دی اسواری جے، بوا جنت دا کھل جانا آقا کرنا جد اشارہ جے۔ ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا جے، جڑا لاڑی اس دے لگ جاوے، جڑا لاڑی اس دے لگ جاوے ان ملنا عجب نظارہ جے۔